حسین شاہد صاحب کو دعوت دوں گا کہ وہ آئیں اور انوار خرم پر اپنا اظہار خیال کریں، اس پہ اپنا ایک تنقیدی جائزہ پیش کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل محمد وسلم۔ تمام دوستوں کو معتبر السلام علیکم۔ یہ دھرتی جتھاں گوہر ادبی فورم چوک بہادر پور منعقد کیتا گیا، یہ دھرتی ایک بہت بڑی عظیم شخصیت کی دھرتی ہے۔ میں انہوں کو سرائیکی ادب دا امام کہنا، اور باقی وہ امام ہیں کیونکہ مولوی لطف علی ادب دا جڑا مڈ بدیا وہ اتوں دا رہن والا ہے۔ جس وقت بھی کوئی اسٹوڈنٹ ایم اے دا یا ایم فل سکالر ہوئے، پی ایچ ڈی ہوئے، تو ضرور مولوی لطف علی دے جڑے احسانات ہیں ان کو سامنے رکھے سے تے والا اپنا آگی تے قدم اٹھے سے۔ مولوی لطف علی دے نال اتھا ممتاز ڈہر صاحب بھٹیوان تو وہ بہت عظیم ہستی ہے۔ مولوی لطف علی دا کلام آج تو 2.5 صدیاں پہلے جی میں پڑھیا ویندا، آج بھی قاری میں پڑھدا پہ۔ مولوی لطف علی دے یہ کلام دی یہ چاشنی ہے کہ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ اپنے سرانے نال رکھتے جڑا ہے نا سندا ہے، ذکر اذکار قرآن پاک دی تلاوت بعد جڑا بھی وقت ملدا وہ دیمان کو دینے ہیں۔ اور خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دا اگر نا سا سرائیکی ادب پیچھو کاٹے دو تو میرے خیال پیچھو بچتی کچھ نہیں۔ اور خواجہ غلام فرید رحمت اللہ علیہ فرمیندن کہ میں تو صرف وائنتے جڑا ہے نا پیڑ بہارے جڑی باہر رہی وہ مولوی لطف علی جا گئی۔ اور یہ عظیم دھرتی دا اسیرا ایک وسیبی باشندہ شابان جلن صاحب جن دی 2 کتاباں سرے سامنے نے، انوار خرم تے ہڈ ورتی۔ میں پہلے سوچنا کہ شابان صاحب ایک ایجو ٹاپک کو کیوں منتخب کیتے کہ جڑا ایک ویسے تو کھان ہے، ادب دی ایک کھان ہے، لیکن وہ گم شدہ کھان ہے، کیونکہ یہ عظیم ہستی دا جڑا جتنا مسودہ ہا وہ چوری تھی گیا، اور ہوں دکھ دی وجہ تو وہ بندہ فوت گیا۔ میں ان دی وفات جڑی نے تبھی موت نہ کھیساں بلکہ میں کو قتل کہنا کہ قتل کہیں وجہ تو بھی تھی ویندے، تو سیری تھوڑی جی ہلکی جی ناراضگی کو بعض کا بندے دا ہاں پھٹ ویندے تے انہاں دا ساری زندگی دا جس وقت سرمایہ چوری تھی گیا تو وہ ہوں دے دکھ دے وچ جڑا ہے نا بستر مرگ تے آگے تے آخر انہیں دی جڑی نا موت تھی واقع تھی۔ انوار خرم کیونکہ انہاں دا مقالہ ہے تے انہاں نے سوچ سمجھتے ایجے مقالے کو جڑا ہے نا اپنا چوائس کیتے جائے کو پہلے کوئی کرن بھی نہ چاہتا۔ انوار خرم تے شہبان جلن شہبان صاحب نے خرم باول پوری دیوتے یہ مقالہ لکھے جن کو والے کتاب دی شکل جنہیں خرم باول پوری ایک عہد ساز تے 2 عہداں کو ملاون والا شہر ہا۔ یہ صوفیزم دی روایت تے بھی چلدا دس دے تے جدیدیت دا سرخیل بھی اپنے عہد دا نمائندہ تے اسٹیج دے نال نال کاری دے دل تے قبضہ کرن والا شہر بھی ہے۔ افسوس صد افسوس جو کہیں ساڑ سڑے یا سیاسی عصبیت دا نشانہ انہاں دی شہری تھی تے نومبر 1951 عیسوی دے بعد منظر عام تو اٹھا تھی گی۔ یاد رفتگان عرف گانجے شہگان انہاں دی شہری کتابی شکل وچ محفوظ تھی تے بعد ازاں خیابان خرم بھی، لیکن 21ویں صدی وچ یہ 2 کتاباں تقریباً ناپید کی گیا۔ وڈی گول فرول دے بعد تاریخ دے کہیں گمنام خانے وچوں شاید ونج ملن۔ خرم بہاول پوری بارے حفیظ خان دا کام سامنے آندے وہ سارا کام تقریباً وہ ہے جڑا خیابان خرم میں چھا۔ انہاں اردو ترجمہ کرتے خرم دی تفہیم کو آسان تے عام بنایا
لوڑ این مردی ہے جو خرم بہاولپوری دی فکر تے فن تو ادبی تے عام کاری کو سوہاں کیتا بنے، انہاں دی شاعری دی خوبصورتی تو کاری کو سوہاں کیتا بنے، ایک عہد ساز شاعر کلاسیکیت تے جدیدیت دے درمیان پل دا مقام رکھن والے شاعر تے ایک صاحب فن اسکالر دی لوڑ ہے جڑا تحقیق تے تنقید دے فنی تقاضے تو پورا سواں ہوگے۔ شابان جلن شابان این کم کیتے موضوع تے مناسب اسکالر ہا، اردو زبان و ادب دا استاد تے شاعر ہے اتے تحقیق و تنقید دا بھی چنگا شعور رکھیں دے۔ ایک محقق دے نقاد ہون دا ثبوت این خرم دی کافی غزل، نظم، رباعیات و قطعات دے موضوعات تے فنی اعتبار اتے سلونی گال کیتی ہے۔ فکری لحاظ دے نال خرم بہاولپوری دی کافی دے موضوعات تے نظریات کو وڈی مہارت تے سنجیدگی نال پیش کیتا گئے، ہر نظریے کو کاملیت دی حد تونی اشعار دے حوالے دے تے ثابت کیتا گئے، فنی حوالے نال ناقدانہ انداز وچ علم بیان، بدیع تے نال صنائع بدع کو واضح کیتا گئے، خاص طور تے جے اٹکل نال اسناد کو نشاور کیتا گئے، یہ داد دے مستحق ہیں۔ ایویں ہی خرم دی غزل دے موضوعات تے فنی حوالے نال شابان جلن شابان چنگے اسلوب وچ اپنی علمی بساط مطابق گال کیتی، نظم، رباعیات و قطعات تے بھی چنگی تحقیق کیتی ہے۔ انہاں دے موضوعات دے نال فنی حوالے نال بھی بھرپور گال کیتی ہے۔ شابان جلن شابان خرم بہاولپوری کو غزل دا ڈاڈا آدم لکھے۔ ایک غور طلب ہے، کیا واقعی خرم تو پہلو غزل نہیں لکھی گئی؟ کیا 1000 سال پرانے دستاویز رکھن والی رجی کجی زبان سریکی اچ تھیون والی شاعری اچ غزل نہیں لکھی گئی؟ یہ سوال پیدا تھیندے جنہاں دا جواب شابان جلن انوار خرم وچ دیتے کتنا بہتر ہو سے جو اساں کو اپنی زبانی بھی دساوے چا۔ بہرحال انوار خرم بہاولپوری دی کافی تے غزل دی تفہیم و توضیح دے سبب بنی این تحقیقی و تنقیدی کتاب دے بعد خرم بہاولپوری دے ایک نویں مختوں جگ سوہاں تھے۔ امید پختہ ہے جو شابان جلن شابان تحقیق و تنقید دا کم جاری رکھے سن تے آون والے وقتیں وچ سونے تے سلجھے موقف تے نقاد دے طور تے سامنے آسن۔ انشاءاللہ خیر۔